بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ دن وانگو روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں نوید تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ مختصر حمد و صلاۃ کے بعد اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے ان گنت لا تعداد درود و سلام سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ دعا کرو اللہ میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور عطا فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے گفتگو کرن دا ارادہ ہے وہ بڑا ہی اہم موضوع ہے اور بڑا ہی کم بیان کیتا جاتا ہے۔ کوئی مقرر، کوئی خطیب کدے جمعہ پڑھان جاوے، کدے درس دین جاوے تے جا کے لوکاں نوں او ماں باپ دے حقوق دسدا ہے، رشتے داراں دے حقوق دسدا ہے، ہمسایاں دے حقوق دسدا ہے، حقوق اللہ دسدا ہے، حقوق العباد بیان کردا ہے، لیکن اے جنہیں حقوق دسے نے ان دے حقوق کوئی بیان ہی نہیں کردا۔ او پیغمبر جیڑا میری تیری خاطر کدی گاراں دے اندر، کدی یاراں دے اندر، کدی راتاں دے اندر اٹھ اٹھ کے اور طائف دیاں وادیاں دے اندر میری تیری خاطر پتھر برداشت کرتا رہا، کیا اس پیغمبر دے ساڈے تے کوئی حقوق نہیں؟ جے اگر وہ حقوق ہیں تو کیا اسی انہاں نوں ادا کر رہے ہاں کہ نہیں کر رہے؟ اور اسی اپنی زندگی دے اندر تبدیلی اسی کس طرح لیا سکنے ہاں؟ اور یارو جڑی تبدیلی ہوندی ہے، ہر بندہ چاہتا ہے میں کامیاب بن جاواں، کامیابی میرے قدم آ کے چومے۔ جڑی کامیابی ہوندی ہے وہ اگے ودن نال نہیں آندی، بلکہ 1400 سال پیچھے جا کے رسول اللہ دے دسے اس طریقے دے آندی ہے۔ اللہ پاک نے بار بار
قرآن پاک اندر فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو بس۔ کدھر اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اگر محبت کرنی ہے تے اللہ نال کرنی ہے تے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کرنی ہے۔ اللہ پاک نے جگہ جگہ تے نبی پاک نے تذکرے کیتے۔ حضرات محترم آئیے اسی دیکھیے کہ امت پر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے کیڑے حقوق نے، ساڈے تے کیڑے حقوق نے جڑے اسی اللہ دے پیغمبر دے ادا کرنے نے۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام ہے درود محبت نل، پیار نل، ادب نل، ذوق نل، شوق نل پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اس سونا لبے اپنے جدو کھولتا سی، اس سونا لبے اپنے جدو کھولتا سی، او رحمت موتی رولتا سی، او رحمت موتی رولتا سی۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، غور کرنا۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ اللہ اکبر اللہ، اللہ دے محبوب پیغمبر دا پہلا حق ساڈے تے کیڑا ہے؟ فرمایا فآمنوا باللہ ورسولہ، اللہ تے ایمان لے آؤ، اللہ دے محبوب پیغمبر تے ایمان لے آؤ، اللہ دے پیغمبر نو رسول من لو، اللہ دے پیغمبر نو نبی من لو۔ اللہ اکبر اللہ، تے نبی مننا کیڑا ہے؟ نبی کیڑا مننا ہے؟ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر اللہ، اللہ فرماندے نے میرا محبوب پیغمبر خاتم النبیین بن کے آیا ہے، نبیاں دی نبوت دا دروازہ بند کرن واسطے بن کے آیا ہے۔ حضرات تے جی وقار، میرے پیغمبر آخری نبی نے، میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ دنیا چلتی رہے گی، لوگ آندے رہن گے، جھوٹے آندے رہن گے، لوگ آندے رہن گے، رب کعبہ دی قسم میرے پیغمبر تو بعد کوئی نبی آ سکتا نہیں آ سکتا۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میں نبیاں دا خاتمہ کرن والا بن کے آیا ہاں اور میرے تو بعد نبی کوئی نہیں آ سکتا۔ اللہ اکبر اللہ، پھر میں کیوں نہ پیار دے نال کہندا چلا جاواں، خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی، لا نبی بعدی۔
خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، تے حصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں، بات حرف آخر ذات انفرادی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ انہاں قرآن دیاں ایتاں تو تے احادیث تو معلوم ہویا سب تو پہلا حق ساڈے تے اے وے کہ اللہ دے محبوب پیغمبر نو آخری نبی منیا جاوے۔ ہن جڑا بندہ نبی پاک نو آخری رسول مندا ہے، ایمان لے کے آندا ہے، ان دے واسطے کوئی نہ کوئی تے انعام ہونا چاہیدا نا۔ اللہ اکبر، اللہ صحیحہ دے اندر روایت موجود ہے، سیدنا حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مینوں ویکھے تے ویکھ کے ایمان لے آیا، مینوں اللہ دا آخری نبی تسلیم کر لیا، ان دے واسطے ایک خوشخبری ہے، تے جن نے مینوں ویکھیا بھی نہیں پھر بھی میرے تے ایمان لے آیا، مینوں اللہ دا رسول من لیا، مینوں اللہ دا آخری نبی من لیا، میرے پیغمبر فرماندے نے اس بندے نو 7 وار مبارکہ ہون، انہوں 7 خوشخبریاں نے، یعنی ساڈے واسطے 7 خوشخبریاں نے، اسی نبی پاک علیہ السلام نو ویکھیا بھی کونی تے پھر بھی ایمان لے آیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا، صحیح بخاری دے اندر روایت موجود ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اور جڑا بندہ میرے پیغمبر نو مندا ہی کوئی نہیں ہوندا کی علاج ہوئے گا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے قسم مینوں اس ذات دی جن دے ہاتھ اندر میری جان ہے، جڑے بندے نے سن لیا میں اللہ دا آخری نبی بنا کے بھیجیا گیا وا اور ان دے تک میری دعوت توحید پہنچ گئی، وہ چاہے یہودی ہووے تے چاہے عیسائی ہووے، میرے تے ایمان نہ لے کے آیا، میرے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو جہنم دے وچ سٹ دے گا۔ اے میرا عقیدہ ہے، ایویں کئی رکھدے نے جی نبی پاک نو وہابی مندے نہیں، میرا عقیدہ ہے جڑا نبی نو نہیں مندا پکا بندہ جہنمی ہے، جاؤ نوٹ کر کے لے جاؤ۔ اللہ اکبر، اللہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی نو جج جے تو ہے مسلمان، ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اے، اللہ اکبر، اللہ
خالق کائنات دا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ ثابت ہو گیا اللہ دا آخری نبی مننا ہے، تے کلا نبی نہیں مننا، نبی دے نال نال اللہ دا بندہ مننا ہے۔ کی مننا ہے؟ اللہ دا بندہ مننا ہے۔ ایتھے بندیاں نے رولا پایا ہوندا ہے، کچھ لوگ کہہ رہے ہوندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نور نے، کوئی کہہ رہا ہوندا ہے بشر ہے، لڑی جان گے، جھگڑا پائی جان گے۔ رب دا قرآن کھول کے کوئی بھی نہیں پڑھے گا، نبی دا فرمان کھول کے کوئی بھی نہیں پڑھے گا، لڑائی پان دی ضرورت کو نہیں۔ آؤ اللہ پاک دا قرآن کھولنے ہاں، نبی پاک دا فرمان کھول لینے ہاں، تے ٹک لا دینے ہاں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام بندے سن کے نور سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کر دے جڑا قدرات دی وقار۔ میں جنہ باتاں دا ذکر بے کرنا، ذرا محبت دے نال پیار دے نال سن دے چلے جانا۔ اللہ دے قرآن دا پہلا مقام فرمایا سبحان الذی اسریٰ بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ اکبر، اللہ فرمایا اللہ ذات جن نے اپنے بندے نو سیر کروائی، بندے نو سیر کروائی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک۔ حضرات دی وقار قرآن دی سیر تو پتہ لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام بندے سن۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے 16واں پارہ سورۃ کہف ختم ہوندی پئی ہے۔ فرمایا قل انما انا بشر مثلکم اے محبوب پیغمبر اٹھ کھڑا ہو جا، انہاں لوکاں دے وچ اعلان کر دے تاکہ 1400 سال گزرن تو بعد لوکی جھگڑا نہ پان لگ جان۔ نبی بشر سن کے بندے سن، اے محبوب پیغمبر لوکاں نو کہہ دے انا بشر مثلکم، میں تے تواڈے ورگا ایک انسان ہاں۔ فرق نہ وے یوہا الیہ، میری طرف وحی کیتی جاندی ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے اللہ نے نبوت واسطے چون لیا، نبی پاک بندے سن۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحیح بخاری دی اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما انا عبد فقولوا عبد اللہ ورسولہ۔ او میری قوم دے لوگو، اے میری امت، میں بندہ واں، تسی بھی مینوں اللہ دا بندہ اور اللہ دا رسول کہو۔ ایتے بندیاں نے رولا پایا ہوندا ہے جی نبی پاک علیہ الصلوۃ والسلام نور من نور اللہ سن۔ حضرات تے وقار نور من نور اللہ دا ترجمہ سنیے، اللہ دے نور دے وچوں نبی پاک نو پیدا کیتا گیا۔ حضرات تے وقار اللہ پاک نے 1400 سال پہلے قرآن نازل کر چھڑیا، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اور رب کلا ہے، رب جیا کوئی نہیں، نہ رب نے کسی نو جنیا ہے، نہ رب وچوں کوئی جنیا گے۔ حضرات تے محترم، جیڑا بندہ اے عقیدہ رکھے گا وہ بندہ رب کائنات نہ شرک کرے گا، بندہ رب نہ نور میں مننا وا نبی پاک نو، میری جماعت مندی ہے نور ہے۔ نبی پاک نور نے عربی دی اندر نور کا ترجمہ ہے روشنی۔ نور کسے کہتے ہیں؟ نور جناب نور روشنی کو کہا جاتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام گمراہی دے رستیاں وچوں کڈ کے ہدایت والی روشنی دی طرف لے کے آئے۔ اے نور دا معنی جڑا اج دے پتہ نہیں ہن اسی کی کہیے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، غور کر دے جانا، قدرات دی وقار ہے۔
اللہ دے محبوب پیغمبر دا ساڈے تے پہلا حق ہو گیا اللہ دے محبوب پیغمبر نو آخری نبی منیا جاوے اللہ دا جناب آخری نبی دے نال نال بندہ منیا جاوے اللہ دے محبوب پیغمبر دا دوسرا حق ساڈے تے کیڑا ہے اللہ اکبر اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر دا دوسرا حق ساڈے تے وے کہ اللہ دے محبوب پیغمبر دا ادب کیتا جاوے اللہ دے محبوب پیغمبر دی تعظیم کیتی جاوے اللہ دے محبوب پیغمبر دی توقیر کیتی جاوے حضرات دے دی وقار ہے ایسے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر کوئی بندہ اونچی گل نہ کرے لا ترفعوا اصواتکم صحابہ نو منع کیتا گیا سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر کوئی بندہ اونچی گل نہ کرے حضرات تے دی وقار ہے ولا تجہروا له بالقول جویں تسی ایک دوجے نو بلاندے ہو ایویں نبی پاک نو نبی پاک دا نام لے کے نہیں بلانا جویں اسی کسے نو کہہ دنے ہاں عبداللہ زید جناب نوید کہہ دنے ہاں اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو محمد کہہ کے نہیں بلانا اللہ اکبر اللہ قرآن دی ایت میں دس چھڈی جناب ترجمہ میں کر چھڑیا آؤ نا اس آیت دا سبب نزول کیا ہے اللہ اکبر اللہ ایک دن بنو تمیم دا قافلہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول موجود نے جب بنو تمیم دا قافلہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا سیدنا حضرت ابو بکر صدیق کہن لگے اے اللہ دے محبوب پیغمبر تسی انج کرو نا اس قافلے دا امیر تسی قعقاع بن معبد رضی اللہ تعالیٰ مقرر کر دیو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کہن لگے اے اللہ دے پیغمبر جی تسی اس قافلے دا امیر اقرا بن حابس رضی اللہ تعالیٰ مقرر کر دیو نا حضرات دی وقار ہے سیدنا حضرت ابو بکر صدیق کہنے لگے او عمر تو میری ہر جگہ تے مخالفت کرنی ہوندی ہے آپس اندر جھگڑا ہو گیا جدو آپس اندر جھگڑا ہویا آوازاں بلند ہو گئیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر آوازاں بلند ہو گئیاں میرے رب کائنات نو ایک گل پسند نہیں لگی میرے پیغمبر دی موجودگی دے اندر کوئی اچھی گل کرے میرے کول برداشت نہیں ہوندا اللہ پاک نے فوراً آسماناں تو قرآن نازل کر چڑھیا فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی او مومنہ دی جماعت سن لو اگر تہاڈیاں آوازاں نبی پاک تو اونچیاں ہو گئیاں ان تحبط اعمالکم اللہ تہاڈے عملاں نو برباد کر چھڈے گا ان تحبط اعمالکم اللہ تاڑے عملاں برباد کر کے رکھ چھڈے گا جے تسی نبی پاک دی موجودگی اندر اچھی گل کیتی راوی حدیث سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اس واقعے تو بعد سیدنا حضرت عمر رضی اللہ تعالی نبی پاک نال اینی ہولی آواز اندر گل کر دے اینی پست آواز اندر گل کر دے کہ نبی پاک نو دوبارہ پوچھنا پہ جاندا عمر تو کی گل کیتی ہے صحابہ کرام جڑا ادب کریا کردے سن اللہ دے پیغمبر دا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک اور صحابی ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا بڑا سونا جہا صحابی ہے
بعض بندے ہوندے نے نا انہاں دی آواز رب والوں ہی بڑی اچھی ہوندی اے گلا جناب بڑا نا اچھی جی بولدے نے اے میرے پیغمبر دا صحابی حضرت ثابت بن قیس ان دی آواز بڑی بلند سی تے جدوں اے قرآن دی آیت نازل ہوگی نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر آنا ہی بند کر دیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مجلس نو ہی چھڑ دیتا کئی دن ہو گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر آندا ہی کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کول پوچھا میرے صحابہ میرا سونا جہا صحابی ثابت بن قیس وہ نظر نہیں آندا انہوں کی بن گیا ہے کافی دن ہو گئے نے کہ نظر بھی نہیں آیا اللہ اکبر اللہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پڑوسی سن کہن لگے اللہ دے پیغمبر میں انہاں دے پڑوس دے اندر رہنا وا میں جا کر کے انہاں دا پتہ کر کے آنا وا کی بن گیا ہے حضرت سعد بن معاذ گئے نے حضرت ثابت بن قیس دے گھر دے اندر جدوں گھر دے اندر گئے نے کہ حضرت ثابت بن قیس روندے پہنے تے پریشان ہو کر کے بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ حضرت سعد کہندے نے او ثابت کی بن گیا ہے تو اللہ دے محبوب پیغمبر دی مجلس اندر آنا ہی بند کر دیتا ہے کی وجہ بن گئی ہے اگوں حضرت ثابت بن قیس رو کر کے کہندے نے او سعد تینوں پتہ نہیں اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر چھڑیا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جدیاں آوازاں نبی پاک تو اونچیاں ہو گئیاں تہبط اعمالکم اللہ انہاں دے عمل برباد کر چھڈے گا تے مینوں تے ڈر پے گیا ہے مینوں تے جناب خدشہ لاحق ہو گیا ہے میرے تے سارے دے سارے اعمال برباد ہو گئے دے میری تے آواز ہی بڑی بلند سی میں تے جہنم والیاں دے وچوں ہو گیا وا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول واپس آئے نے آ کر کے سارا واقعہ سنایا میرے پیغمبر نے میرے پیغمبر فرماندے نے سعد اٹھ کھڑا ہو جا جا ثابت بن قیس نو جا کر کے کہہ دے تو جہنم والیاں وچوں نہیں ہے تو تے جنت والیاں وچوں ہے صحابہ اکرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کیتا اج دا جناب اج دے لوگ چوکاں دے اندر کھڑے ہو کر کے صحابہ تے تبرہ بازی کرن اور کہن صحابہ بے وفائی کر کے رب کعبہ دی قسم ہے او تے صحابہ اے سن جڑے نبی پاک دا انہاں ادب کریا کردے سن او کن بے وفائی کر سکدے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ شک نہ کر صحابت حق چار یار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں رغما بینہم تو پڑھدارا قرآن وچ ایڈیاں شان والیاں تے شک نہ کر ایمان وچ تیرے وصال نال سائیں دے وقت گئے گزار ہیں ایڈیاں شان والیاں تے شک نہ کر ایمان وچ اللہ اکبر اللہ توجہ کرتے جانا غور کرتے جانا قدرات دے جی وقارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک اور صحابی ہے سیدنا حضرت عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالیٰ عنہ اے اسلام قبول کرن تو پہلا بڑے وڈے مشرک ہویا کردے سن صلح حدیبیہ 6 ہجری دے اندر جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مشرکین مکہ نال کیتی تے مشرکین مکہ نے طرح طرح دے سردار تے جناب بندے نبی پاک نے بھیجے جاؤ نبی پاک دے نال صلح کر کے آؤ جدو سارے ہو کے چلے گئے آخر تے مشرکین مکہ نے حضرت عروہ بن مسعود کو بھیجیا جا کر کے نبی پاک نال صلح طے کر کے آؤ اللہ اکبر اللہ حضرت عروہ بن مسعود الثقفی رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول اور صلح نامہ طے ہو گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھیا صحابہ کرام نو ویکھیا سارے جناب منظر دی منظر کشی کیتی تے واپس گئے اپنی قوم دے اندر
اور اپنی قوم نو اکٹھیاں کر لیا. وہ کہندے نے میری قوم دیو لوکو میں روم دے اندر گیا واں, روم دے بادشاہ نو ویکھیا ہے, انہاں رومی روم دے بادشاہ دی عزت نہیں کردے. میں فارس دے اندر گیا واں, فارس دے لوگ انہاں فارس دے حکمران دی ادب نہیں کردے. جنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کردے نے. حضرات تیزی وقار عروہ دسو تے صحیح نہ نبی پاک دا کنا کو ادب کردے نے. حضرت عروہ کہن لگے میری قوم دے لوگو جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام بلغم بار سٹن لگدے نے, جدوں نبی پاک خامسی لیندے نے, اللہ دی قسم ہے او زمین تے نہیں جاندی, اگر جاندی ہے تے کسے صحابی دی ہتھیلی تے جاندی ہے. جدوں کسے صحابی دی ہتھیلی تے بلغم جاندی ہے نا تو صحابی این مل کے اپنے کپڑیاں دے نال مل لیندا وے. اور واجی اور کنہ کو ادب کر دینے اللہ دے پیغمبر دا. حضرت عروہ کہن لگے او میری قوم دے لوگو جدو نبی پاک علیہ السلام وضو کرن لگ دینے تے وضو دے قطرات تے زمین تے نہیں جاندے, اگر جاندے نے تے کسے صحابی دے کپڑیاں تے جاندے نے. اور واجی اور کنہ کو ادب کر دینے اللہ دے محبوب پیغمبر دا. حضرت عروہ کہن لگے او میری قوم دے لوگو جدو نبی پاک علیہ السلام انہاں نو کوئی حکم دینے نے او این مجاہد بن کے نبی پاک دے سامنے کھڑے ہوئے ہوندے نے تے کدی انہاں نے اکھ دے وچ اکھ پا کے کدی گل نہیں کیتی. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہاں نے اتنا ادب کیتا اللہ دے محبوب پیغمبر دا. اس دور دی اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آواز مراد سی. اج دے دور دی اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مراد ہے. جیڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دی بے ادبی کرے گا, نبی پاک دی حدیث نو مننے گا نہیں, نبی پاک دی حدیث دی گستاخی کرے گا, انتحبط اعمالکم اللہ دی عملاں نو برباد کر چھڈے گا. ایتھے جناب ساڈے ورگے علماء کئی رکھ دینے داڑھی رکھ لو, نبی پاک نے فرمایا داڑھی رکھ لو. اے مولویاں دا کام ہے, ساڈا کیڑا کام ہے مولوی رکھن, نمازاں پڑھ لو. اے مولویاں دا کام ہے دین سنبھالا, ساڈا کی دین نال ہے. انتحبط اعمالکم لوکو وانتم لا تشعرون, تہاڈے عمل برباد ہو جان گے تانوں پتہ ہی نہیں لگنا. آج چھوٹیاں موٹیاں نمازاں زکاتاں حجاں صدقات وغیرہ سارے برباد ہو جان گے جن نبی پاک دی حدیث دا ادب نہیں کرو گے. اللہ اکبر, اللہ توجہ کرنا غور کر دے جانا قدرات دی وقار. انہاں تین واقعات تو پتہ لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا ہے. ہن ادب کرنا کنا ہے اے نبی پاک نے دا چھڑیا ہے. نبی پاک دا ادب کرنا ہے, حد تو ود کے نبی پاک دا ادب نہیں کرنا. گل نو سمجھا جے, ادب کرنا ساڈے تے فرض ہے لیکن حد تو ود کے نہیں کرنا. ادب کیوں نہیں کرنا؟ صحیح بخاری کھولن لگا. اللہ اکبر, اللہ صحیح البخاری دے اندر روایت موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تطرونی کما اطرت النصارى ابن مریم. او میری قوم دے لوگو جے میں جناب میری حد تو ود کے عزت نہ کریا جے, میری حد تو ود کے ادب نہ کریا جے, میرا حد تو ود کے تعظیم نہ کریا جے. جے میں جناب عیسائیاں نے حضرت عیسیٰ دا اتنا ادب کیتا, اتنی تعظیم کیتی کہ چک کے اللہ دا بیٹا بنا دیتا. یہودیاں نے عزیر دا اتنا ادب کیتا کہ چک کے جناب اللہ دا بیٹا بنا چھڑیا. مشرکین مکہ نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا چھڑیا. او میں تیرے کول پوچھنا چاہنا وا, میں تیرے کول سوال کرنا چاہنا وا, یہودیاں نے عزیر نو اللہ دا بیٹا بنایا, عیسائیاں نے حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا بنایا, فرشتیاں مشرکین مکہ نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنائیاں. اج تو نبی پاک دا اینا ادب کیتا کہ چک کے نبی پاک نو نور من نور اللہ بنا چھڑیا. اینا ادب کیتا کہ چک کے نور من نور اللہ بنا چھڑیا.
نبی پاک نے فرمایا لا تطرونی کما اطرت النصارا، میرا اینا ادب نہ کریا جے میں عیسیٰ بن مریم دا انہوں نے حد تو ود کے ادب کیتا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرتے جانا، قدر آپ تیزی وقار ہے۔ میں جنہ باتاں نہ ذکر بے کرنا، ذرا محبت نال پیار دے نال سنتے چلے جانا۔ حضرات تیزی وقار ہون او اختیارات جڑے اللہ رب العزت دے نے، اوہی اختیارات چک کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دے دینے۔ اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی ہے، اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بے ادبی ہے، قدرات تیزی وقار ہے۔ یعنی مطلب کی ہویا، اللہ مشکل گشائے، کوئی بندہ کہے جی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی مشکل گشائے تے گج کے بولو او بندہ کون ہے؟ وہ بندہ اللہ پاک نہ شرک کرتا ہے، اللہ پاک حاجت روا ہے۔ کوئی بندہ کہے نبی پاک علیہ الصلوۃ والسلام حاجت روا نے، جڑے اختیارات اللہ دے نے وہی اختیارات چک کے بندیاں نو دے دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دے دینے۔ اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی ہے۔ حضرات تیزی وقار ہے، اللہ پاک نے قرآن اندر فرمایا اے محبوب پیغمبر نہ لوکاں نو کہہ دے لا املک لکم عندی خزائن اللہ، اور میری قوم دے لوگو جان لو اللہ دا قرآن بیان کردہ بے قدران تیزی وقار ہے۔ میرے تے یقین نہ وے کوئی گل نہیں، جمعہ ختم ہوئے گا کرے چلا جائیں، ہر مسلمان دے گھر دے اندر قرآن ہوندہ ہے نا، جے قرآن نہ ملے ترجمے والا مسجد دے اندر آ جائیں، مسجد دے اندر ترجمے والا قرآن پیا ہوئے گا، سورۃ انعام کھول لیں، آیت نمبر 50 کھول لیں، فرمایا اللہ اقول لکم من دی خزائن اللہ، میری امت دے لوگو میرے کل اللہ دے خزانے کوئی نہیں نے۔ ہن بندے کمر جی نبی پاک مختار کول نے دسو انہاں دا علاج کی ہوئے گا؟ قرآن کی کیا لڑی جان کے جھگڑا پائے ہو یارو، قرآن کھول کے تو پڑھو قرآن کہہ کی رہا ہے۔ فرمایا لا اقول لکم عندی خزائن اللہ، میرے کو اللہ دے خزانے نہیں نے، ولا عالم الغیب، میں غیب نو بھی نہیں جاندا۔ بندے کہندے نبی پاک علم غیب نے جی، نبی پاک جاندے نے، تو نبی پاک کی فرما رہے ہیں کہ میں نہیں جاندا۔ یارو قرآن پڑھو، تھوڑا قرآن دا مطالعہ کرو، احادیث دا مطالعہ کرو، کو وٹا سٹے ہوندے مگر بھجنا پیا کرو۔ میں کہہ رہا میں پہلے گل کی تھی، میرے تے یقین آوے کرے چلا جائیں، ترجمے والا قرآن کھول نہیں ہوندے، اوپر لکھیا ہے سورۃ انعام میں غالباً 7ویں سپارے دے اندر آیت نمبر 50 جے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرتے جانا، قدر آپ تیزی وقار۔ میں جنہ باتاں دا ذکر بے کرنا، ذرا محبت دے نال پیار دے نال سنتے چلے جانا، قدرات تیزی وقار ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میری امت دے لوگو، میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے، میری قبر نو او جناب پہلے امتیاں نے، پہلے دور دے نبیاں دی امتیاں نے اپنے پیغمبراں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا، ایویں تسی میری قبر نو سجدہ گاہ نہیں بنانا۔ لعنت انہاں بندیاں تے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یا انبیاء دی قبراں نو سجدہ کردے نے۔ حضرات تیزی وقار گل کرنا چاہنا وا، جیڑا بندہ حضرات تیزی وقار جے نبی پاک دی قبر نو سجدہ کرنا حرام ہے، رب کعبہ دی قسم ہے اج بھی کسے نو سجدہ کرنا حرام ہے۔ آج بھی اگر کسی نو سجدہ کیتا جائے گا رب کعبہ دی قسم ہے بندہ سب تو بڑا مشرک بندہ ہے۔ جے سجدہ جائز ہوندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سب تو پہلے اجازت دیندے بیوی نو، بیوی دا حق سی کہ خاون نو سجدہ کر دی جے سجدہ جائز ہوندا۔ صحابہ کرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو اجازت لیاں، آقا جی او جناب فلاں فلاں ملکاں دے جڑے حکمران ہیں نا انہاں دے منن والے انہاں نو سجدہ کردے نے، تسی بھی اجازت دیو اسی تانوں سجدہ کریا کریے۔ کہ نبی پاک نے فرمایا نبیاں نو لائق نہیں ہے، اے نبی کدی اجازت نہیں دے سکدا۔ جے نبی دی قبر نو نبی نو سجدہ کرنا حرام ہے تو گج کے بولو اج بھی کسی نے سجدہ کرنا حرام ہے۔
اللہ اکبر، اللہ توجہ کرتے جانا، غور کرتے جانا، حضرات تیزی وقار اے دو حق ہو گئے۔ دوسرا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا، کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کیتا جاوے۔ تیسرا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساڈے تے کیڑا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت کیتی جاوے، ساری دنیا نال ود کے نبی پاک نال محبت کیتی جاوے، ماں تو ود کے محبت کیتی جاوے، باپ تو ود کے محبت کیتی جاوے، اولاد تو ود کے محبت کیتی جاوے، پوری کائنات تو ود کے محبت کیتی جاوے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر دے اندر جا رہے نے، سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے پیغمبر دے نال نال نے۔ میرے پیغمبر نے فرمایا ہے عمر، انج کر کے ہاتھ حضرت عمر دا پھڑیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر کہن لگے، اللہ دے پیغمبر جی پوری دنیا تو ود کے تواڈے نال محبت کرنا وا، مگر اپنی جان تو ود کے تواڈے نال محبت نہیں کردا۔ میرے پیغمبر فرمانے عمر تو مومن نہیں ہو سکدا جنی دیر تک تو اپنی جان تو ود کے میرے نال محبت نہ کرن لگ جاویں۔ حضرت عمر کہن لگے اے اللہ دے پیغمبر جی پہلے عمر پوری دنیا تو ود کے محبت کردا سی، اج تو بعد عمر اپنی جان تو بھی ود کے تواڈے نال محبت کریا کرے گا۔ اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ اکبر، اللہ حضرات تیزی وقار ہے میرے محبوب پیغمبر ہے، انہاں لوکاں دے وچ اعلان کر دے اگر تسی اللہ پاک نال محبت کردے ہو فاتبعونی یحببکم اللہ، پھر تانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کرنی پوے گی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیروی کرنی پوے گی۔ حضرات دی وقار جمعہ ختم ہوئے گا، اپنے محلے دے اندر جا کے چیک کری، اپنے دوستان دے اندر جا کر کے چیک کری، اے تینوں آخر والا میسج دیندا پیا ماں۔ حضرات دی وقار ہے جیڑا بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے پر نبی پاک دی اتباع بھی کردا ہے، نبی پاک نال محبت بھی کردا ہے، جیڑی گل نبی پاک کہندے نے من لیندا ہے، اپنے دعوے دے اندر او بندہ سچا ہے۔ جیڑا بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے پر نبی پاک دی ایک بھی نہیں مندا، رب کعبہ دی قسم ہے او بندہ اپنے دعوے دے اندر جھوٹا ہے، او بندہ اپنے دعوے دے اندر جھوٹا ہے، میں بکواس کردہ مینوں نبی پاک نہ محبت ہے، لبیک یا رسول اللہ دے نعرے لان لگا ہے۔ میں کلے اس جماعت دی طرف اشارہ نہیں کر رہا، میں انہاں وہابی ہر جماعت ہر جننے مسلمان نے سارے مسلماناں نوں کہنا چاہنا وا، او جے تو دعویٰ کرنا لبیک یا رسول اللہ دا، داڑھی رکھدا نہیں، لبیک یا رسول اللہ دا نعرہ لانا ہے تے نبی پاک دی مندا ایک نہیں، سود نہیں چھڑنا، شراب نہیں چھڑنی، زنا نہیں چھڑنا تے نبی پاک نہ دعویٰ کرنا جی نبی پاک نہ مینوں محبت ہے، تو جھوٹا ہے اپنے دعوے دے اندر۔ اور محبت کا عملی تقاضا سب سے پہلے یہ ہے کہ اس بندے کی اتباع کی جائے۔ محبت بندہ وہی کرے گا جڑا بندہ نبی پاک دی گل نوں مندا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرتے جانا، حضرات تیزی وقار ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے تے جناب گھر دے اندر موجود ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا، آ کر کے کہن لگے اللہ دے محبوب پیغمبر جی میں تواڈے نال بڑی محبت کرنا وا، مینوں تواڈے نال بڑا پیار ہے تے جدوں تواڈی یاد آ جاندی ہے تے تواڈے کول میں آ جانا وا تے میرے کول صبر نہیں ہوندا تے میں تواڈے کول آ جانا وا تے تواڈا میں دیدار کر لینا وا تے مینوں سکون آ جاندا ہے۔ تے نبی پاک جی تے جدوں میں اپنی موت دے بارے سوچاں تے جدوں میں تواڈی موت دے بارے سوچاں تے مینوں ڈر پہ جاندا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک تانوں وی جنت دے اندر بھیج چھڈے گا تے میں وی جنت دے اندر بھیج چھڈاں گا، ایتھے دنیا دے اندر میں تے تواڈا دیدار جدوں یاد آوے تے کر لینا وا، پتہ نہیں کل جنت دے اندر تواڈا دیدار ہونا ہے کہ نہیں ہونا۔ اللہ پاک نے فوراً نبی پاک انی گل سن کے خاموش ہو گئے،
کوئی جواب نہیں دیتا۔ اللہ پاک نو ایک گل پسند نہیں لگی، جیڑا بندہ نبی پاک نہ محبت کرے انہوں کوئی نہ کوئی صلہ ملنا چاہیے۔ جبریل فوراً اللہ دا قرآن لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، اللہ دے رسول دی اطاعت کرے گا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک انہوں شہداء دے وچ کھڑا کرے گا۔ کل قیامت دا دن ہوئے گا، نبیاں دی صفاں چ کھڑا ہوئے گا، شہداء دی صفاں دے اندر کھڑا ہوئے گا، صدیقین دی صفاں دے اندر کھڑا ہوئے گا، صالحین دیاں صفاں چ کھڑا ہوئے گا۔ ایتھے ایک بریک جہا نقطہ ہے، بندیاں نو سمجھ چ نہیں آیا، گل محبت دی چلدی پئی سی تے میں کہہ دیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، کہ جڑا اللہ دی اطاعت کرے گا۔ گل میں محبت دی کر رہا سا، ثابت اتھو اے ہویا کہ محبت کا عملی تقاضا سب سے پہلے یہ ہے کہ نبی پاک کی اطاعت کی جائے۔ اللہ اکبر۔ اللہ دعا ہے کہ جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ موضوع بہت لمبا ہے لیکن ٹائم ختم ہو چکا ہے، جو سنایا اللہ ان دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔